الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأولياء أمته وأهل سنته أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك یا نور اللہ. الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ. آپ سا دونوں جہاں میں آپ سا دونوں جہاں میں نظر آیا ہی نہیں. آپ سا دونوں جہاں میں نظر آیا ہی نہیں. کیوں کہ اللہ نے کوئی اور بنایا ہی نہیں. کیونکہ اللہ نے کوئی اور بنایا ہی نہیں. آپ سا دونوں جہاں میں. اور کوئی محبوب کا ثانی نہ محب سا ہم سر. اور کوئی محبوب کا ثانی نہ محب سا ہم سر. ایک کا جسم نہیں اور ایک کا سایہ ہی نہیں. ایک کا جسم نہیں اور ایک کا سایہ ہی نہیں. آپ سا دونوں جہاں میں. اور جب کہا قبر میں سرکار نے یہ میرا ہے
اور جب کہا قبر میں سرکار نے یہ میرا ہے، پھر نکیروں نے مجھے ہاتھ لگایا ہی نہیں، پھر نکیروں نے مجھے ہاتھ لگایا ہی نہیں، آپ سا دونوں جہاں میں۔ ہر طرح دی حمد و ثنا دے لائق اللہ رب العالمین دی ذات ہے جس نے ساری کائنات نو پیدا فرمایا۔ لکھاں تے کروڑ مرتبہ درود و سلام آقا دو جہاں، فخر کائنات، روح کائنات، جان کائنات، جان جہان کائنات، حضور پر نور سید العالمین صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات والے صفات تی ہدیہ نذرانہ درود و سلام پیش کرن تو پہلے آیات کریمہ تلاوت کرنا شرف حاصل کیتا ہے۔ دعا ہے کہ اللہ تعالیٰ سن سنا کے اس تے عمل دی توفیق عطا فرمائے۔ حضور علیہ السلام دے غلاموں، اللہ رب العالمین سنو کریم آقا علیہ تحیت و ثنا دی سیرت طیبہ تے عمل کر کے زندگی گزارن دی توفیق عطا فرمائے۔ کامیاب زندگی حضور علیہ السلام دے نقش قدم تے۔ پچھلا جمعہ المبارک بھی میں یہی عنوان جناب دی خدمت پیش کیتا ہے، کیونکہ حضور علیہ السلام دی سیرت دی سانوں بڑی ضرورت ہے کہ حضور دا کردار کیسا ہے، میرے آقا کریم دا کردار کیسا ہے، حضور دا بچپن کیسا گزریا، حضور دی جوانی کیسی گزری، حضور اعلان نبوت تو پہلے کس انداز نال شفقت فرماندے سن، اعلان نبوت تو بعد حضور کیسے انداز نال زندگی بسر فرمائی۔ تو حضور دی زندگی مبارکہ ساڑھے واسطے کامیاب زندگی دا ذریعہ ہے۔ آقا کریم علیہ السلام نے جدوں 40 سال دی عمر مبارک ہوئی، حضور علیہ السلام نے اعلان نبوت فرمایا لوگوں کوئی الہ نہیں، ایک اللہ ہے اور میں اس رب دا رسول ہاں، میں اس اللہ دا بھیجے ہویا رسول ہاں۔ اللہ رب العالمین وحدہ لا شریک نے اپنے محبوب نو جدو نبوت دا تاج پوایا، اگر بات دور لمبی کریے تو پھر بڑی لمبی ہو جائے گی۔ نبی عالم روا وچ ہوئے پھر بھی نبی ہوندا ہے، نبی عالم جہان وچ ہوئے پھر بھی نبی ہوندا ہے، نبی بچپن وچ ہوئے پھر بھی نبی ہوندا ہے، نبی جوانی چ ہوئے پھر بھی نبی ہوندا ہے، اور نبی عالم برزخ وچ چلا جائے تو پھر بھی نبی ہوندا ہے۔ اللہ دا قرآن کھول کے ویکھ لو، اللہ رب العالمین نے فرمایا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ۔ اس میری گفتگو دی دلیل ہے یہ آیات کریمہ۔ اللہ کریم فرمایا اے نبیو، اللہ نے جدو مساق دے روز نبیاں نو بلا کے حضور دی آمد دی گل کیتی تے ادو اللہ رب العالمین نے جڑے الفاظ استعمال فرمایا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ، فرمایا اے نبیو، حالی کسے نبی دا جسم اقدس وجود وچ نہیں آیا، حالی عالم روا دی گل ہے تے اللہ ادو بھی کہہ رہا ہے اے نبیو، ادو بھی رب کہہ رہا ہے نبیو۔ معلوم ہویا نبی عالم روا وچ ہوئے پھر بھی نبی ہے، دنیا تے ہوئے پھر بھی نبی، بچپنا ہوئے پھر بھی نبی، عالم جہان وچ ہوئے پھر بھی نبی، عالم برزخ وچ چلا جائے تے پھر بھی۔ ساڑھا ایمان تے عقیدہ ہے کہ حضور عالم برزخ وچ جا کے بھی نبی نے۔ اللہ رب العالمین حضور نو فرمایا محبوب اعلان فرماؤ 40 سال دی عمر مبارک دے اندر میرے قریب نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے اعلان فرمایا، اعلان نبوت فرمایا۔ اختلاف پیدا ہو گیا کہ تسی آندے ہو ایک رب ہے، یہ 360 رب اسی رکھے نے، بارش دینا والا وکھرا ہے، دھوپ چڑھانا والا وکھرا ہے، پتر دینا والا وکھرا ہے، تیاں دینا والا وکھرا ہے، دکھ دور کرنا والا وکھرا ہے، یہ وکھرے وکھرے جننے کام ہونے رب،
تسی کہہ رہے ہو ایک رب دی پوجا کرو سارے رباں نو چھوڑ دیو، کیا ایک رب سارے کام کرے گا؟ ایک رب سارے کام کرے گا؟ تو میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ہاں میرا رب سارے کام تواڈے کرے گا۔ ہون آزمائش شروع ہو گئی۔ ایک بندہ حضور دی خدمت آیا، کہنے لگا جی تسی نبی ہو؟ فرمایا ہاں میں اللہ دا رسول ہاں۔ کہنے لگا جی اے کھجور دا درخت گواہی دے گا کہ تسی اللہ دے رسول ہو؟ فرمایا میں نہیں کہندا، تو کھجور نو آپ ہی پوچھ لے۔ آپ پچھوں سنانیاں میں نے پوچھا تے پوچھا کیوں؟ تو حضور دی خدمت وچ عرابی آ کے کہنے لگا سونیا جی اللہ دا نبی ہے؟ فرمایا ہاں میں اللہ دا رسول ہاں۔ سونیا جی رسول ہو تو پھر اے درخت تہاڈی نبوت دی گواہی دے گا؟ میرے نبی یہ نہیں فرمایا ہاں ہاں گواہی دے گا۔ حضور فرمایا میں نہیں کہندا، تو ہی کھجور نو پوچھ لے۔ میں نہیں کہندا، تو آپ ہی کھجور نو۔ او عرابی کھجور دے کول جا کے تے حضور والی اشارہ کیتا، میرے نبی وال اشارہ کر کے کہندا کھجورے اینو جاننی ہے۔ تے کھجور بولی نہیں، گفتگو نہیں کیتی، کھجور جڑاں چ اکھڑ گئی، کھجور جڑاں چ اکھڑ گئی۔ اس عرابی دے نال نال چلنا شروع کر دیتا تے حضور دی خدمت دے اندر آ کے پتے پتے وچوں آواز آ گئی اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ والرسول۔ پتے پتے وچوں جس ویلے کلمے دی آواز آ گئی، عرابی بڑا پریشان، میں تے نبوت دی دلیل منگی سی، اے تے نبوت دی دلیل تے درختاں کولوں دعا دیندا ہے۔ پتھراں کول گیا، ایک عرابی کہنے لگا جی اے پتھر اے دریا دے کنارے تے پرلے پاسے پیا ہے، اے آ جاوے ارلے پاسے پانی تے ٹر کے، پانی تے ٹر کے آ جاوے، میں تو انہوں نبی مان لاں گا۔ میرے نبی فرمایا آ ہی نہیں جائے گا، آ کے واپس بھی چلا جائے گا۔ بس حضور انگلی دا اشارہ فرمایا، پتھر آیا پھر واپس بھی گیا۔ عرابی بڑا پریشان، یہ ساری گفتگوਆਂ چلدیاں چلدیاں ابو جال تک پہنچیاں۔ ابو جال سب تو وڈا میرے نبی دا دشمن، رشتے وچ سکا چاچا تے دشمنی سب تو زیادہ۔ کہنے لگا ہے جڑی تسی گل کردے ہو میں اس نو تسلیم نہیں کردا۔ آپ پتھر لے کے نا حضور دی خدمت وچ چلا گیا۔ کہنے لگا جی دسو نبی ہو تو میری مٹھ وچ کی ہے؟ حضور فرمایا مٹھ وچ کی ہے میں دساں یا مٹھ والی شے آپ ہی دس دے وے؟ کہنے لگا جی مٹھ والی شے دسے تو پھر تے بڑی کمال ہے۔ تو قابل غور ہے میرے آقا کریم دے غلاموں، ہر بندہ یہ واقعہ بیان کردا ہے لیکن میرا انداز اپنا ہے۔ پتھر بولدا نہیں، پتھر بولدا نہیں، پتھر سیاندا نہیں، ہر بندے نو نہیں سیاندا۔ اگر میرے آقا ہون تے پتھر بھی سیاندا ہے، اگر حضور تشریف فرما ہون تے پتھر بھی سیاندا ہے، پتھر بھی پہچاندا ہے کہ تے رب دا رسول ہے۔ مٹھی چ پتھر لے کے کہندا دسو میری مٹھی وچ کی ہے؟ اور دوسری بات ہے کہ ہے سی کافر کلمہ بول پو ہوندا کچھ نہیں۔ میری جڑی طبیعت سی نا، میں کوشش سی میری کہ میں نہ ہی مسجد آواں، پچھے صف تے بہ کے میں بھی جمعے شامل ہو جاؤں، بچہ ہی کر لوے، لیکن میں وہ اپنے جذبات تے کنٹرول نہیں کر سکیا تے تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ لیکن تو تھوڑا جا تسی بھی کو نال ساتھ دیو، محبت دا سبحان اللہ ماشاءاللہ۔ مینوں پتہ لگے بھی میری تسی جڑی وہ بیماری دی حالت نہ میں آ کے بیٹھا تسا اس دی قدر پہ کر دیو، اللہ تانوں خوش رکھے قدر کر دیو۔ لیکن جدو تسی سبحان اللہ کہ ایسی گل کرنے ہیں تسا خوش ہوندے ہو، جدو تسا سبحان اللہ کہندے ہو میں بھی خوش ہونا۔ حضور فرمایا میں دساں یا مٹھ والی شے دسے؟ پس مٹھی وچوں میرے آقا دے ذکر دی آواز آئی، پتھراں نے کلمہ پڑھے آواز آئی۔ ابو جال پتھر سٹ دیتے، کہندا چگ کے میں لے آنا وا، کلمہ او دا پیاں پڑھ دیاں، چگ کے میں لے آنا کلمہ او دا۔ عارفاں دے امام نے دا نقشہ کھچیا، فرما دینے علم دے پڑھیاں اشراف نہیں ہوندے، جڑے ہوندے نہیں اصل کمینے، تے شوم کولوں کدے دان نہیں ملدا،
تے پاویں ہوون لکھ خزینے تے پتلوں سونا مول نہیں بندا پتلوں سونا مول نہیں بندا تے پاویں جڑیے لکھ نگینے او بنا حب نبی دی تو نہیں جے جنت لبنی تے پاویں مریے شہر مدینے عارفاں دے امام فرما دے نے جڑے اصلی کمینے نے علم نال سیانے نہیں بن سکدے پتل ہووے لکھ نگینے لاؤ کدی سونا نہیں بن سکدا کھار کھو کدی مٹھے نہیں ہوندے کھو دی کی مجالے مٹھا نہ ہوئے میرا نبی لب پا دے کڑوا کھو مٹھا ہو جاندے بابا فرید الدین گنجے شکر رحمت اللہ تعالیٰ علیہ آسا مبارک مار کے پانی جاری کرن او بھی کھو مٹھا ہو جاندہ ہے عارفاں دے امام کھو دی گل نہیں کیتی ابو جال تے ابو لاب دے دل نو سامنے رکھ کے فرمایا کھارے کھو کدی مٹھے نہیں ہوندے تے پاویں سیمنا گڑ پائیے تے سپاں دے پتر کدی متر نہیں بن دے تے پاویں چلیاں دودھ پیا آئیے تے کاواں دے پتر کدی ہنس نہیں بن دے کاواں دے بچے کدے ہنس نہیں بن دے تے پاویں موتیاں چوگ چگائیے او بنا حب نبی دی تو کامل باہو اے نہیں جے جنت لبنی پاویں پھیرے مکے دے لائے ابو جال تے ابو لاب یہ منظر سامنے رکھ کے سلطان العارفین نے نقشہ کھچے ہے کہنے لگا چوگ کے میں لے آونا کلمہ یو دا پیاں پڑھ دیاں جے ابو جال دا سکا پتر ایک دن گلی چپیا گزرے میرے نبی بھی آ گئے اسی تینے نبی ساڑھے ورگا نبی اللہ یعوذ باللہ تعالی حاجی صاحب سبحان اللہ بھی کسی گلتے آکھا کرو لوگ آندھے نبی ساڑھے ورگا پر میرے آقا دا مقام تے ویک ابو جال دا سکا پتر گلی چو گزرے تے ادھر حضور تشریف لے آئے جا حضور دی نگاہ اٹھی نہ تے فرمایا ایڈی سونی صورت آگ وچ نہیں سڑنی چاہی دی زبان تے کلمہ جاری ہو گیا باپ ویکھیا کی پیا کرنے انہیں کیا ابا میں آپ نہیں پیا پڑھ دائے تے اپنے آپ پیا پڑھیں دائی انہیں کیا میں تے لوگانو کہندہ سا نبی کچھ دے نہیں سکدا ہون میں کہوانگا نبی کچھ دیندہ نہیں لوگاں نے کہنا ہے پتر دی زبان تے کلمہ پہ چل رہے آنا نبی دیندہ کچھ نہیں انہیں کہا میں تے لوگانو سمجھاتا سا ادھر جایا جنا تے تو پتر کملا ہو گیا چلا ہو گیا تو ادھر کتھے چلا گیا اس نے کہا ابا پھر کی کرنا اس نے کہا چلو اپنے رباں کھول چلیے چلو اپنے او جڑے 360 رکھے سن جنہ والوں حضور ہٹا رہے سن ایک وحدہ لا شریک وال بلا رہے سن 360 تو ہٹا کے میرے آقا رب وحدہ لا شریک دی وحدہ نیت دا پرچار فرما رہے سن انہوں نے کہا چلو رباں کھول چلیے سارے کٹھے ہو گئے جا کے کہنے لگے اے ساڑے و ربو ساڑی مدد کرو اے ساڑے و ربو ساڑی تے بت کدی بولے آئی بت کدی بول دا بت کدو بولے آئی نا تے آواز آئی کی چاہنے ہو جیڑا کدی بولے آئی نہیں ہو آواز دیندے نے کی چاہنے ہو انہوں نے کہا جی آ جیڑا میرے پتر دی زبان تے چل دا پیانے کلمہ اے بھول جائے اے
تے بت کدی بولیا نہیں سی تے آواز آئی بھولنا ہی تے مینوں بھول جا انہوں نہ بھولی آواز آئی بھولنا ہی تے مینوں بھول جا اس محمد نو نہ بھولی میرے کریم نبی جو غلاموں پتھر بول پہ ابو جال ویکھیا کام بڑا خراب ہے پتھراں نو بلا لیندے درختاں نو بلا لیندے کنکراں چو اپنا کلمہ سورا لیندے بڑی بات مشکل ہو گئی انج کرو اے دے واسطے کوئی سوچو علاج سوچو اللہ یعوذ باللہ تعالیٰ ابو جال دیگر کفار کہنسن ساڑا پتیجہ جڑا نا اے ذہنی توازنے دا ٹھیک نہیں اے دا علاج سوچئے ابو جال دیگر کفار مکہ کٹھے ہو کے صلاح کیتی انہاں کہ یمن وچ ایک حبیب رہندا ہے طبیب حبیب نامی طبیب رہندا ہے انہوں بلا کے تے اے دا علاج کرانے حبیب یمنی نو پیغام بھیج دیتا حبیب یمنی آ گیا حبیب یمنی آ گیا کفار نے بیٹھک تے بٹھایا او دی آؤ بغد کیتی پوچھیا انہاں کہ ہاں جی دسو انہاں کہ جی ساڑھا ایک بھتیجا ہے جملے تے توجہ کرنا ابو جال کہنے لگا میرا ایک بھتیجا ہے او دے کردار وچ شک نہیں او دے کردار وچ شک نہیں او دا بچپن بے عیبی او دی 40 سال دی جوانی اے تے ابو جال بھی ماندا پیا ہے کہ حضور دی 40 سال دی جوانی بے عیب ہے تے جڑا اج کہے حضور دی اکھ وچ عیب ہے انہوں اسی کدے نہ رلائیے جڑا کہے حضور دے ہاتھ وچ عیب ہے کہے حضور دی اکھ وچ عیب ہے کہے حضور دے قدم وچ عیب ہے کہے حضور دے سینہ یا اطہار دے اندر عیب ہے انہوں اسی کس پالتی نہ رلائیے ذرا مقام غور ہے کہنے لگا دی 40 سال دی جوانی بے عیبی کدی زبان چو نکلیا ہویا جملہ کدی غلط نہیں ہویا حضور دی سیرت سن والے ہو مقام غور ہے اسی کنہ کو صحیح بولنے ہیں دعوت فکر ہے انہیں کئی ساتھی کہنے گے جی مولوی صاحب کدھر بابا لگے ہو کیڑے پاسے آ گئے ہو تو سامعین محترم حضور دی کردار مبارک حضور دی زندگی مبارک ساڑھے واسطے نمونہ ہے میرے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ابو جال کہندے 40 سال دی جوانی بولو بولو 40 سال دی جوانی جدہ ایمان تے عقیدہ ہو گواہی دے وے جڑا نہیں ایمان بے شک نہ بولے 40 سال دی جوانی ہے دی بے عیب ہے اگر اس کہہ دیتا ہے پہاڑ پیچھے لشکر پہ ہوندہ ہے پہاڑ اپنی جگہ تو ہل سکتا ہے دی زبان چو نکلے ہویا بول کدی غلط نہیں ہویا اے دا کردار سچا 40 سال دی جوانی بے عیب بچپن بے عیب اے دی صورت بے عیب صادق بھی ہو امین بھی ہو صادق بھی ہے بولو بولو صادق بھی ہے اے ابو جال پہ کہندہ ہے کون کہندہ ہے ابو جال اے صادق بھی ہے امین بھی ہے اے دی 40 سال دی جوانی بے عیبی یہ دی جوانی چاہب کوئی نہیں تے حبیب کہنے لگا پھر منو کیوں بولایا منو کس واسطے کی سنان دے ہو انہاں کیا سارا کچھ ٹھیک ہے پر ایک گل نویں کر دے ایک گل کہندہ میں اللہ دا رسول ہوں پس اس گل تو سانو پریشانی ہے باقی سب کچھ ٹھیک ہے اے نہ کہے کہ میں رب دا نبی ہوں حبیب یمنی کیا ہو سکے چلو ملاؤ بٹھاؤ سوچنے ہیں ہو سکے پہلے آپس وچ صلاح کر لو علاج کی میں کرو گے انہیں کیا ہاتھ رکھ کے نبض ویکھاں گا نبض دیاں 3% سابی گدی ازلاتی کس مرض دا شکار ہے دے مطابق علاج کران گے انہیں کیا ہاتھ نہ لائیں ابو جال کہندہ ہاتھ نہ لائی تو تے چنگا بھلا ساڑا یار ہیں میں ایک دن پتھر لے کے گیا سا انہیں پتھران وچوں کلمے دی آواز سنا دیتی تو تے ساڑا یار ہیں انہیں تے پتھران چوں کلمے دی آواز سنا دیتی ہاتھ نہ لائیں کوئی اور کام کر ہو سکیا چلو لیاؤ بلاؤ میں دوران گفتگو پوچھ لینا کس مرض دا شکار ہے دوران
انہیں کیا کلام بھی نہ کری، کلام بھی نہ کری، اسا عمر ٹوریا نبی مکان لئی، اسا عمر ٹوریا نبی مکان لئی، تے جڑا مکان گیا سی نا کعبے دی چھت اذاناں پہ دعاؤں دے، کلام بھی نہیں کرنا تے ہاتھ بھی، انہیں کہا چلو لیاؤ دور بٹھا دیو، میں اکھاں ویکھ کے تے او دی کیفیت معلوم کر لانگا، سرخ ہویاں تے گرمی، پیلیاں ہویاں یرکان سفید ہویاں تے جگر دا مسئلہ، میں لب لانگا کس مرض دا شکار ہے، انہیں کیا اکھ بھی نہ ملائی، اکھ بھی نہ ملائی، انہیں کیا کیوں، انہیں کیا دی گلی چو بلال گزرے، امیہ دا غلام پرت کے واپس آیا، امیہ نے مار مار کے کولیاں تے لٹا لٹا کے چربی دا توں کڑ چھڑی، تے پوچھیا بلال چھوڑیں گا کہ نہیں، پر انہیں کیا ہی جو کر سکتے ہو کر لو، میرے سینے چو اس کے رسول نہیں کر سکتے۔ امیہ مار مار کے اپنا ظلم آزمایا ہی، سختیاں بڑیاں کیتیاں نے، سلاخاں کولیاں تے تپا کے بلال دی جسم تے لگائیاں، چربی دا دھوں نکلیا، پوچھیا بلال چھڑیں گا کہ نہیں، پر انہیں کیا بے شک مارو، بے شک مارو، مینوں مارو مار مکاؤ، تے میں عذر نہ پیش لیا، جے سونا میرے دکھ وچ راضی، تے میں سکھ نو چلے پاؤں۔ انہیں کیا سا بڑا کچھ آزما کے مار کٹ کے سب کچھ ویکھے ہے، پر اس حضور دا دامن چھڑیا، اس حضور دا دامن نہیں چھڑیا، ہاتھ بھی نہیں اولانا تے کلام بھی نہیں کرنا تے ویکھنا بھی، اسا ہاتھ لا کے بھی بجائے نہیں، دوران گفتگو بھی اپنے یار گوائے نہیں، وہ کھا کے جنا ویکھیا اوہی گئے نہیں، اور کوئی سوچو نے کیا نانا، تینے ہی کیا فیشتہ ہوندیاں نے، میں کی میں علاج کراؤنا کہ ایسے لئی تے تینوں بلایا ہے، تائیں تے توانوں بلایا، ورنہ اسی بھی بڑے سیانے ہیں، ہو سکیا چلو لیاؤ بلاؤ، حویلی وچ بٹھاؤ، کٹھیاں کرو، منوں دے نال ملاؤ، میں ویکھاں گا کہ میں علاج کرنا ہے۔ ابو جہل نے حویلی چ لوگ کٹھے کیتے، یار سنگی کٹھے کیتے تے لوگاں نو سمجھان لگا، توجہ کرنا، لوگاں نو کہندا ہے دسو بھئی گل سنو یارو بیلیو، محمد آوے صلی اللہ علیہ وآلہ وسلم تے متاں کوئی اٹھ کے کھڑا ہو جائے، حضور آن تے کسی اٹھ کے کھڑا، معلوم ہے کافران دی پرانی عادت ہے، حضور دے استقبال واسطے اٹھ کے کھڑا، توجہ نہیں کی تھی، حضور دی آمد تے اٹھ کے کھڑا نہیں ہونا، بیٹھے رہنا۔ اللہ کریم فرمایا جبرائیل یا رب جلیل حکم ہوئے، فرمایا اس بے ایمان دی ذرا گفتگو تے غور کرنا، عرض کی تی پروردگارہ میرے لئے کی حکم ہے، فرمایا جتنے بے ایمان نے انہیں فرشتے لے جا، جننے بے ایمان نے نہ کٹھے ہوئے، اے سارے بے ایمانہ تے ایک ایک فرشتہ مقرر کر دے، میرے یار دی عزت دا سوال ہے، میرے یار دی عزت دا سوال ہے، حضور تشریف لیان، میرا محبوب آوے تے اٹھ کے کھڑے نہ ہون تے مینوں پھر رب کون آکھے گا، میرا محبوب آوے تے سارے اٹھ کے کھڑے ہون، جبرائیل علیہ السلام بھی آ گئے، حضور نو پیغام چلا گیا کہ آؤ جی تسی بھی، میرے کریم نبی تشریف لے گئے، بے ایمان سلاواں کر دے سن، تعظیم نبی دی نہیں کرنی، وچوں محفل بئی ایمانانو میں کنا تو پکڑ اٹھانا وا، لوکی میریاں قسماں کھاندے نے، میں تیریاں قسماں اٹھانا،
جبرائیل علیہ السلام بھی آ گئے. جہاں حضور نے حویلی چ قدم مبارک رکھیا نا، یہ جڑے سردار سن پہلے اٹھ کے کھڑے ہو گئے. سردار اٹھ کے کھڑے ہوئے نا تے پبلک بھی اٹھ کے کھڑی ہوئی. او پبلک نو سردار کہن لگے او اللہ دے بندے ہو تانوں کنے کیا کھڑے ہو، تانوں پہلے منع کیتا سی اٹھ کے کھڑا نہیں ہونا. انہاں کہا سردار جی آپ کھلوندے ہو تے سانوں آندے ہو نہ کھلو. انہاں کہا اسی تے مجبور ہاں، اسی آپ نہیں کھلوندے سانوں تے کو کھچ کے پہ کھڑا کر دے. انہاں کہا سردار جی جی میں تساں مجبور ہو اوویں اساں بھی مجبور ہاں. حضور تشریف لائے تے ساری حویلی دے لوگ اٹھ کے میرے آقا دے استقبال واسطے کھڑے ہو گئے. مقام غورے حبیب یمنی نے ویکھیا نا میرے آقا دا رخ مصطفیٰ، میرے قریب نبی دی صورت ویکھی، دل وچ خیال آیا سونیا مینوں تیرے علاج لئی بلایا ہے، پر لگدا ہے مریض میں آپ. سونیا لگدا ہے مینوں کہ مریض میں آپ ہاں. میرے آقا کریم دے قریب پہنچا کہنے لگا جی دسو تسی اللہ دے رسول ہو؟ فرمایا ہاں میں اللہ دا نبی ہاں، میں اللہ دا. کہنے لگا جی رب دے نبی ہو تو پھر چن توڑ دیو گے؟ چن مقام غور ہے. حبیب علی کلمہ بولو، کلمہ حالی نہیں پڑھیا تے معیار نبوت قائم کر دیتا. نبی ہوندا ہی ہوئے جڑا کھلا فرش تے ہوئے تے حکم عرشاں تے چلدا ہوئے. کہنے لگا جی نبی ہو تے چن؟ میرے نبی فرمایا ہاں توڑ دینے ہیں. ابو جہل کیا حبیب صاحب اسا تینوں چن توڑوان نہیں سی بلایا، اسا تے نبی موڑوان واسطے بلایا سی. تے اس آکھیا کیڑا ٹوٹ دے پیا؟ ابو جہل آکھیا انہیں کہہ دیتا ہی انہیں توڑ دینا ہی، انہیں کہہ دیتا ہی انہیں. لوگ اکٹھے ہوئے میرے آقا تشریف لے آئے. حضور نے اے نہیں کیتا میرے آقا 2 رکعت نماز نفل نیتے ہون. میرے نبی نے قرآن کریم دی تلاوت شروع کیتی ہوئے، میرے نبی نے انگلی دا اشارہ فرمایا. کی کیتا؟ انگلی دا اشارہ فرمایا. او انگل جڑی اٹھے تے ڈبا یا سورج واپس آ جائے. او انگل جڑی اٹھے تے چند دے 2 پیس بن جان. او انگل جڑی اٹھے تے موسم صاف ہوئے، انگلی حضور دی اٹھ جائے تے بدل آ کے برسنا شروع کر دیں. او انگلی اٹھی جڑی بارش برس رہی ہوئے پورے ہفتے دی، حضور دی انگلی اٹھ جائے موسم صاف ہو جائے. اعلیٰ حضرت نے کیا کمال ہی کر دیتی. اعلیٰ حضرت فرماندے نے تیری انگلی اٹھ گئی ماں کا کلیجہ چر گیا، اور تیری مرضی پا گیا سورج پھرا الٹے قدم. میرے کریم نبی دی انگلی اٹھی، چند 2 پیس ہو گئے. ادھروں چند ٹوٹا، ادھروں حبیب دا کفر ٹوٹا. میرے نبی دے قدمہ تے ڈگایا سو جاری نے. میرے نبی فرمایا حبیب رونا کیوں ہے؟ عرض کی تھی سونیا قابل تھا نار کے، ارے جنت ہوئی نصیب. آقا تیرے در کی حاضری سے میری قسمت بدل گئی. میرے آقا کریم انگلی دا اشارہ فرمائے تے چان ٹوٹا. انگلی دا اشارہ فرمائے تے چان تے جے میں تے نبی کھو جایا کدی کوٹھے تے بیٹھ کے ویکھتے صحیح کر ہاں اشارہ. دعوت فکر ہے جڑے لوگ کہتے ہیں میں تے نبی دیگر ویلے حضور تے انگلی دا اشارہ فرمایا تے سورج ڈبا ہویا اثر تے واپس آ گیا. چند نو انگلی دا اشارہ فرمایا تے 2 پیس بن گئے. کدی دیگر ویلے دوویں جی بہ کے آکھو کھاں کوٹھے دے بنیرے تے آ جاوے تینوں اکھیاں وڑیک دیاں. ایک رائی دے دانے جنہ بھی پیچھے آ جائے تے مینوں پھڑ لینا اور نہ آکھنا کتھے نبی دی مثل بنن دیا، کتھے حضور کتھے تو.
اتھے تے تاجدار گولڈا ورگے نے بھی کہہ دیتا کتھے مہر علی کتھے تیری سنا گستاخ اکھیاں کتھے جا جڑیاں ملوانے دی کی جائے میرے نبی کریم دے غلامو حضور نے انگلی دا اشارہ فرمایا چند ٹوٹا حبیب یمنی کہندا سونیا میرے دل وچ ایک بڑی درینہ آرزو ہے اگر کدی وہ بھی پوری ہو جائے تو میں تہاڈا کلمہ پڑھ لاں گا میں تہاڈا میرے نبی فرمایا حبیب تیرے لباں تے التجا پچھو آئی اساں پہلے پوری کر دیتی حبیب سوال نہیں کیتا سونیا میں تے اتھے ہاں یمن تے بڑا دور ہے تسا میرے گھر دی کفیو تو کیویں باخبر ہو حبیب ویندا جڑا زمین تے کھلو کے عرشاں تک رسائی رکھدا ہے یمن کیڑا دور ہے عرض کی تھی سونیا کوئی آرزو فرمایا بول سونیا آرزو ہے میں بے اولاد سا اولاد کوئی نہیں میں دعا کی تی مولا جے پتر نہیں میں رب تی عطا فرما دے اللہ میں بیٹی دیتی ایسی بیٹی دیتی جی دی زبان کوئی نہیں ہاتھ کوئی نہیں پیر کوئی نہیں کان کوئی نہیں سونے آپ بسترے تے پئی ہوئی لاش نو ویناواں ارمان تڑپ جاندے نے کدی ابے دی آواز نہیں سنی سونے مہربانی فرماؤ جی میں چاند دی تقدیر بدلی جنہ میری کدی بچی دی بھی تقدیر بدل دو میرے نبی فرمایا حبیب تیرو ایمان دی دولت مبارک ہوئے تے جا تیری بچی بھی صحت مند ہو گئی جا تیری بچی بھی حبیب کئیاں دنوں دا سفر سی طے کر کے جدو گھر پہنچیا دروازہ کھٹکھٹایا آواز آئی کون میں اس گھر دا مالک حبیب میرا نام ہے اندروں آواز آئی ابو جی ٹھہرو میں دروازہ کھولنی ہے دروازہ کھلیا جڑی بچی چل نہیں سکدی وہ چل دیئے جڑی ویکھ نہیں سکدی وہ ویکھ دیئے جڑی پکڑ نہیں سکدی او پکڑ دی پئیے جڑی قدمہ تے کھڑی نہیں ہو سکدی قدمہ تے سلامت کھلوتی حبیب ویکھ کے کہنے لگا بیٹی تو کون ہے انہیں کیا ابا میں تیری او ہوئی بیٹیاں جڑی ٹر نہیں سی سکدی ویکھ نہیں سی سکدی پکڑ نہیں سی سکدی سن نہیں سی سکدی کہنے لگا بیٹی یہ کی ماجرا ہے بیٹی کہنے لگی ابو جی آپ اکھاں نال ویکھ کے آئے ہو مینوں کیوں پوچھ دے ہو آپ اکھاں نال ویکھ کے آئے ہو مینوں کیوں پوچھ دے ہو تو حبیب کہنے لگا پتر چن توڑن والا تے مکے میرے کول سی عرض کی تھی ابو جی توڑ دیاں مکے سی چے جدو جوڑیا سو ادو یمن وچ سی جدو جوڑیا سو ادو ایک ماہ مدن گورا سا بدن ایک ماہ مدن گورا سا بدن وہ دکھا کے پبن وہ سنا کے سخن عرض کی تھی ابو جی ایک بڑا ہی سونا نورانی صورت والا بڑی سونی صورت والا اس میرے جسم تے ہاتھ پھیرے تے کیا بیٹا پڑھ لا الہ الا اللہ محمد رسول اللہ حبیب یمنی نے ویکھیا یمن وچ جا کے میرے آقا دا کمال مکے وال منہ کر کے کہنے لگا واہ واہ شان میرے آقا تیری تے عالی رتبے تیرے اور بیٹھا وچ مکے دے ہوئے تے ہاتھ یمن تے پھیر میرے کریم نبی جو غلاموں حبیب نے کئی آئیں اٹھاتے گلہ لد کے میرے نبی وال نظرانہ ٹوریا اوٹھ مکے داخل ہوئے ابو جال نے اوٹھ روک لے کہنے لگا حبیب یار میرا ہے انہیں میرے وال تحفہ کھلے آئے ادھروں میرے نبی بھی آگئے فرمایا یار تیرا ہی پر مرید میرا ہی فرمایا یار تیرا ہی پر مرید میرے والا ہی کیا لگا نہیں میرے والا ہے نے میرے نبی فرمایا اٹھانو پوچھ لے کدے والا ہے نہیں اٹھانو پوچھ لے میرے نبی دے غلامو حضور دی زندگی مبارکہ اللہ کریم سانو حضور دی زندگی ورگی زندگی بسر کرنے توفیق عطا فرمائے میرے نبی فرمایا اٹھانو پوچھ لے کدے والا ہے حضور ہے نہیں فرمایا میں تو کچھ نہیں کر سکتا
یہ پتہ نہیں کتوں دے لوگ نے جڑے آدھے نبی کچھ کر نہیں سکتا. نبی کچھ پارہ نمبر 3 سورہ بقرہ. اللہ دا ایک نبی ٹائم آئی سب کی ہو اللہ دا ایک نبی گھروں نکلیا عمر 50 سال دی. کنی عمر ہے؟ 50 سال دی عمر ہے. گھر بچہ پیدا ہویا ہے. اللہ دا نبی حضرت عزیر علیہ السلام گھروں نکلے روٹی نال بدھی ہے پانی نال بدھا ہے. گھروں نکلے تے جتھے بیت المقدس ہے ایتھے جدو آئے نا تے ویکھیا تے عرض کیتی یا اللہ ایتھے تے بڑی آبادی سی لوگ سارے ختم ہو گئے ہونے آباد کیوں ہوئے گی ہونے آباد کیوں ہوئے گی. بس خیال کیتا دل وچ خیال کیتا. اگے آپ گئے نا حضرت عزیر علیہ السلام تے درخت دے تھلے چھاں بڑی سونی چھاں بڑی سونی. آپ مشکیزہ پانی دا بھی رکھیا کھانا بھی رکھیا تے گدے تے آپ سوار سن گدا بھی بن دیتا. میں بس 2 گلاں کریاں نے تے سمجھن والے واسطے سبق ہے. آپ جا کے درخت تھلے لیٹ گئے جا لیٹے نا سویر دا ٹائم سی تے ستیاں 100 سال لنگ گیا. اللہ دا قرآن ہے قرآن نہ ہوئے فقیر ذمہ دار ہے جد تک زندہ بھی کھا سکنا. ایڈی ٹلی سبحان اللہ تا نہیں نا پھر ایڈی وڈی گارنٹی دینا ساری زندگی دی. مولوی تو چٹ دے ذمہ دار نہیں ہوندے. میں فقیر الحمدللہ پوری زندگی دی گارنٹی دے رہا ہوں. قرآن نہ ہوئے ستیاں کنا عرصہ گزر گیا 100 پو ماغ بھی آیا ہوئے گا 100 ہاڑ بھی وسیا ہوئے گا 100 سامن بھی آیا ہوئے گا نیریاں بھی کلیاں ہون گیاں بارش بھی بولو بولو بارش بھی برسی ہوئے گی پر نبی دے کپڑے بھی میلے نہیں ہوئے. 100 سال گزر گیا. کتنا اتھے تے فکر لگی نا جی تسی اے جو میں رات دی روٹی کھل دے ہو جے وہ مردیاں نو پہنچ دی تے پھر وہ پیشاب کتھے کر دے سن وہ پیشاب کتھے کر دے نے. اے رب دا نبی 100 سال ستا رہتے اے دا پیشاب کتے وکھاؤ ذرا. اے تے رب دا نبی ہے. اصحاب کاف دا وہ اصحاب کاف جڑے لوگ نے 7 لوگ وہ غار وچ کتنا عرصہ ستے رہنے حالی بھی ستے نے حالی بھی تے رب انہاں دے پاسے بدل ہے. غار دے بوئے اگے کتا ہے رب انہاں دے کپڑے میلے نہیں ہون دیتے. وفات کرنا اللہ تے اللہ دے محبوب نال. میرے کریم نبی دے غلام حضرت عزیر علیہ السلام اکھ کھلی تے اللہ پوچھیا سونیا کنی دیر سوتے ہو. یا اللہ ایک دن یا دن دا کچھ حصہ بھائی اتنا ہی ستا سویر ویلے آیا ہون پچھلا ٹائم ہو گیا ہے تے دن دا آدھا حصہ یا 2 حصے دن دے سو گیا ہوں گا اس تو زیادہ نہیں. اللہ فرمایا سونیا 100 سال گزر گئی. کتنا اللہ دا نبی کچھ کر نہیں سکتا. ادھر مقام غور ہے. حضرت عزیر علیہ السلام ستیاں 100 سال گزر گیا. اللہ پوچھیا سونیا کنی دیر ستا یا اللہ ایک دن یا دن دا کچھ حصہ. فرمایا نا سونیا سورہ 100 سال لنگ گئی. عرض کی تھی یا اللہ 100 سال. فرمایا ہاں پوری صدی بیت گئی. اللہ فرمایا صدی پوری بیت گئی. یا اللہ صدی گزر گئی. فرمایا ہاں. اللہ فرمایا سونیا صدی گزر گئی نو چھوڑ جڑا کھانا لے کے آئے سو ذرا او دیتے نظر مارو کھانے تے. فانظر الی طعامک و شرابک لم یتسنى. کھانا کھولو جدو کھانا کھولیا تے کھانے وچوں ہواڑ پئی آوے. وہ ہواڑ نہیں جنہوں بدبو کہنے ہیں. کھانا تازہ گرم رکھیا ہوئے تے وچوں جڑی بھاپ نکل دیئے وہ جدو کھانا کھولیا تے کھانے چو بھاپ پہ نکلے. کھانا بھی ٹھنڈا. لم یتسنى طعامک و شرابک. پیارے پانی ویکھو پانی دا برتن کھولیا نہ رنگ بدلیا نہ سواد بدلے. پانی دا رنگ بھی تے سواد بھی. پانی سلامت کھانا سلامت. ان مقام غور سمجھنے والی خلاصہ آیا کھلا ہے. پانی بھی بولو تو صحیح پانی بھی صحیح پیا ہے رنگ بھی نہیں بدلیا سواد بھی نہیں بدلیا تے کھانا بھی تازہ. عرض کیتی یا اللہ کھانا بھی صحیح ہے پانی بھی صحیح ہے جس کھوتے تے میں آیا وہ کوئی نہیں جس گدے تے میں سوار ہو کے آیا وہ. اللہ فرمایا ذرا نظر مارو نا. یا اللہ نظر مارے ویکھ رہے ہڈیاں پہ چمک دیاں نے. فرمایا اے اسے کھوتے دیاں ہی.
کریم فرمایا میں دسنا چاہنا وا نبی نو کچھ نہیں ہوندا کھاندی ہے زمین تے کھوتیاں نو کھاندی ہے زمین کھاندی ہے تے کھوتیاں نو نبی نو نہیں کھا سکتے عرض کیتی یا اللہ اے میرا گدھا فرمایا ہاں او دیاں ہڈیاں پہ چمک دیاں نے تے یا اللہ ہن مینوں تے سواری چاہی دی مینوں تے نبی کچھ نہیں کردا درس دین والے ذرا مقام غور اے بھی آیت پڑھ کے لوگوں ترجمہ کر کے سناؤ نا حضرت عزیر علیہ السلام عرض کیتی یا اللہ مینوں تے سواری دی ضرورت ہے اللہ فرمایا اے نہیں رب فرمایا ایتھے نفل نیت اللہ فرمایا اے ہڈیاں تے ذرا ہاتھ رکھ ہڈیاں تے ذرا حضرت عزیر علیہ السلام ہڈیاں تے جدوں ہاتھ رکھیا ہڈیاں کٹھیاں ہو گئیاں حضرت عزیر علیہ السلام دے ویندیاں ویندیاں ہڈیاں دا ٹانچا بنیا پھر اتے گوشت آیا پھر اتے کھال آئی تے پھر اتے وال آئے اونجی کھوتا ہنگن لگ پیا یا اللہ اے فرمائے تیری سواری اے تیری اللہ دسنا چاہتا ہے میرا نبی زمین تے سویں یا زمین دے وچ سویں میرے نبی دے جسم نو مٹی کھا سکدی مٹی کھاندی تے ہمیشہ گدھیاں نو کھاندی نبیاں تے ولیاں نو مٹی تے پھر نبی کچھ نہیں کر سکتا حضرت عزیر علیہ السلام ہڈیاں تے ہاتھ رکھیا تے گدھا تیار ہو گیا یہ تے قرآن پاک وچ موجود ہے انشاءاللہ العزیز زندگی رہی اللہ رب العالمین حضور دی عظمت دا صدقہ صحت کاملہ عاجلہ نصیب فرمائے جتنے حضور دے غلام نے اللہ سب نو صحت عطا فرمائے انشاءاللہ زندگی اگلی جمعۃ المبارک جڑا ہے وہ حضرت ابراہیم علیہ السلام دا جڑا تذکرہ ہے کہ اللہ دے پیارے نبی حضرت ابراہیم علیہ السلام جدو رب دے بارگاہ چرز کی تھی نا یا اللہ مردے کیویں زندہ کرنا ہے مردیاں نو کیویں زندہ کرنا ہے اللہ کریم نے فرمایا پیارے خلیل کیا تہاڈا اس چیز تے ایمان نہیں یا اللہ ایمان تے پورا ہے پر میں ویکھنا چاہنا اللہ نے جڑے وکھایا نا انشاءاللہ وہ فقیر عرض کرے گا اللہ تعالیٰ دی بارگاہ وچ دعائے عمل دی توفیق عطا فرمائے آمین ثم آمین وما